حاضرین محفل، سامعین شائقین، آئی دی اس پرمسرت محفل دے وچ جتنے بھی شعراء کرام، انتظامیہ تمام اور مہمان صاحبان تشریف فرمائے، ٹھٹی لمبی علیہ ولو محبت علیہ السلام، زیادہ زحمت نہیں دینی، تقریباً ٹوٹل 3.5 منٹ اس تو بعد میں اجازت جائے صاحب مختصر جی گل یہ پچھلے بھرام واسطے ایک بندے آکھیا بھائی یار میں سگریٹ پینا تقریباً 20 منٹ لینا 20 منٹ لینا دوئے پوچھی یار اتنا ٹائم لینا اس آکے 19 منٹ تا میں مگنے لگ رہنے شاعر حضرات پڑھنے پہ تقریباً نیتو بعد کم از کم 15-16 شعراء کرام کی لسٹ باقی ہے۔ فخر پاکستان بین الاقوامی شخصیت ایشیا سٹیل میرے استاد معظم حاجی رائے محمد حیات بھٹی سے بھی موجود ہے۔ میں اپنے سنے سارے صاحبان التماس کرسا کہ برائے مہربانی ٹائم نو مد نظر رکھ سو، حاضری مختصر کر سو کیونکہ گھڑی دی ٹھک ٹھک تقریباً 12:30 تے پہنچ گئی۔ بھٹی سے مرحوم مار غلام مندار صاحب دے فرزند ارجمان محترم بارک تشام دارد گرایا سے کہ مسجد نو جندرے غفلت دے اسکول تے پارے دارن، میں کچھ ہور رنگ دے 4 الفاظ جناب نو گوش گزار کرتے ہیں۔ غالب صاحب مسجد نو جندرے غفلت دے اسکول تے پارے دارن تے بن گئے جالے بھر گئے چونے تے رنگت دے کیم بازارن، اور دے پرچم روز سوار ہو گئے دے آمیر ختم منارن، دے پاک غلاف تے زنگ لگ گئی دے وردیاں روز تیارن۔ ملک گلزار صاحب، ملک واجد آوان صاحب، ملک حاجی انصر سجرات صاحب عید دے حوالے نار ہر عید تے موت دی سیندی ہے، ہر عید تے موت دے رنگ ہوندن، اور عید فطر یا عید زہا میرے نال حالات دے جنگ ہوندن، مارکہ ہر سال زوال عروج تے ہوندے، ساتھ سارامبر تنگ ہوندن، پر جاون واسطے شام سبائی میرے در پہ روز ملک ہوندے۔ ملک رمضان کھوکر رئیس صاحب ہندو ریڈڑی انہوں نے حکم دی تعمیل کہ اس چند تو پہلے چند دستا بڑے آمیر عید دی چس آئی، جائے صاحب کار دید ویندا بڑی عید ویندی گیڈی اس پہ دید دی چس آئی۔ جمن صاحب جو لال شہبازن کتر والا ہے انہیں خاص بولید دی چس آئی، انجھے گئے اور واپس والان دے تائید سعید دی جس آئی۔ اے قدرتی کھجی سارے صاحبان دے سامنے آ گئی اس دے حوالے نال کہ وجھ لایا پتڑ تے پڑ وجی دے دریانو جیڑا پھیروے گاکینو تول کے دیونا پوندے بھامے پا ہوئے بھامے سیر ہوئے، اور بیلا کے راکڑ بھولویں دی بھامے شی ہوئے بھامے شیر ہوئے، کھجی جڑے آمبر دو دس دن کو یہ ڈھیر دلیر ہوئے۔ بھائی آخری بند میں اپنے استاد معظم فخر پاکستان بین الاقوامی شخصیت ایسی ہستی جنہاں دی صحبت اجرے کے دارت ورگی شخصیت اس علاقے نو نصیب ہوئی، انہاں دی خدمت چاکری بان بٹی صاحب یہ دے سجڑ پہ ہوئے بخت سوا بھلا چہدائی کون پنجالی، سڑے باغ تیام بے رسائی کو رلاندن جڑے ہوئے باغ دے مالی، پیو مرین تا پتر گرائے صاحب، پیو مرین تا پتر یتیم ہوئے دن بانے ہوئے وقت دے والی، جڑے افلاطون شاگرد پہ ہوئے نو دی جا استاد دی گالی، میں پھیٹے جھایاتی نے بہندہ پیاں کرد اپنی قبر کو لو لیندہ پیاں، نہ غامر نہ کوئی میرے ایبان دے ویچ ہر سورج تو گاٹا اٹھیندہ پیاں۔